سبحان اللہ ان دجا کم کی کرنا ہے. میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا بچہ 7 دن دا ہو گیا ہے ان دا عقیقہ کیتا جائے. اگر بچہ ہے تے 2 جانور ذبح کیتے جان, اگر بچی ہے تے 1 جانور ذبح کیتا جائے. عقیقے تے موقع دے میرے بھائی اونٹ نہیں ذبح کرنا چاہیے دا, بچے دے بچی دے عقیقے تے موقع دے کوئی جناب بڑا جانور نہیں. سنت میرے نبی دی اے وے, میرے نبی دا سنت طریقہ اے وے او بکرے 2 ذبح کرے. اگر بچہ ہے 1 بچی ہے تے 1 بکرا ذبح کرے, بچہ ہے تے 2 دمبے ذبح کر دے, 2 چھترے ذبح کر دے وے. پھر ان واسطے قربانی والی کوئی شرط نہیں, اے بکرے چھترے ضرور دون دے ہومل انہی جنی استطاعت حسیت ہے. حقیقہ کرنا چاہیے ہے, حقیقہ کرنا میرے نبی دی سنت ہے. اللہ دے پاک نبی اپنے نواسے حسن و حسین دا آپ حقیقہ کیتا ہے. اس واسطے بچے دا 7ویں دن حقیقہ کرنا چاہیے ہے. میرے محبوب پیغمبر علیہ السلام نے آپ کیتا ہے. تیجا کم کی کرنا ہے, اللہ نے بچے والی نعمت نال نوازے ہے. 7ویں دن اس بچے دا ختنہ کیتا جائے. ختنہ ہر مسلمان واسطے ضروری ہے. اگر 7ویں دن نہیں کردا باتیں بھی کر سکتا ہے, لیکن ختنہ کرنا بچے دا ضروری ہے. تیسرا کم کیے بچے دا ختنہ کیتا جائے, بچے دا نام رکھیا جائے. پیدائش تو پہلے بھی اپنے بچے دا نام رکھ سکتا ہے. بچہ ماں دے پیٹ دے اندر ہے, امیداں تے نہ امید تے رکھ دے اللہ مینوں بیٹا دے گا, میں آن والے اپنے بچے دا فلاں نام رکھاں گا. مینوں اللہ بیٹی دے گا, میں اپنی بیٹی دا فلاں نام رکھاں گی. پیدائش تو پہلے بھی بندہ اپنے بیٹے بیٹی دا نام نام دا نام دا انتخاب کر سکتا ہے. پیدائش تو بعد فوراً پیدائش تو بعد بھی اپنے بچے دے نام دا انتخاب کر سکتا ہے. اگر بچی اللہ نے عطا کی تھی ہے بیٹی دے نام دا انتخاب کر سکتا ہے. حضرات بچہ اللہ نے دیتا ہے, اپنے بچے دا نام سونا رکھیا کر. میرے نبی پاک دا فرمان جے لوگو اللہ بیٹا دے وے بیٹے دا نام اچھا رکھیا کر. اللہ نو کیڑے نام پسند نے, عبداللہ نام اللہ نو بڑا پسند جے, عبد الرحمن نام اللہ نو بڑا پسند ہے. او بتائے لگیا اچھا نام رکھنا چاہیے, اپنے بیٹے دا نام اچھا رکھنا چاہیے. یہ بھی مسئلہ سمجھ لے کہ آندے نے قیامت دے دن ماں دے نام تے بلایا جانا ہے. نہیں ہو میرے ابیرا, قیامت دے دن بچے نو باپ دے نام تے بلایا جائے گا. اچھے نام رکھنے چاہیے نے. رحمان وال جس نام دی صفت ہوئے اس نام دا بیٹے واسطے انتخاب کرنا چاہیے. نبیاں دے نام تے اپنے بیٹیاں دا نام رکھیا کر. صحابہ دے نام تے اپنے بیٹیاں دا نام رکھ لیا کر. تابعین دے نام تے اپنے بیٹیاں دے نام رکھ لیا کر. میرے نبی دے ہاں اللہ نے ماریا کتیا وچوں بیٹا عطا فرمایا. میرے پاک نبی نے اپنے اس بیٹے دا نام ابراہیم رکھیا. کی رکھیا؟ اپنے بیٹے دا نام ابراہیم رکھیا ہے. نال اللہ دے نبی نے کی فرمایا, میں اپنے اس بیٹے دا نام اپنے باپ ابراہیم دے نام تے رکھیا ہے. پتہ لگیا اللہ دے نبی دا فرمان کیے بیٹے دا نام اچھا رکھنا, اولاد دے نام چنگے رکھنے چاہیے نے. ان بچہ
بچہ دنیا تے آیا ہے 7ویں دن اندی چانڈ بھی اتار لئی بچہ تے ختنہ بھی ہو گیا ہے اے بچہ اندہ حقیقہ بھی کر دیتا گیا ہے آؤ اے ساڑھے معاشرے دے اندر آئے اللہ میری توبہ اللہ میری توبہ اجے بھی ہندوان تے سکھوان والیاں رسمہ ساڑھے کرام وچوں نہیں غیب ہویاں اجے بھی ساڑھے کرام دے اندر اونا ہندوان والیاں رسمہ نے اونا ہندوان والے طریقے نے آج ویندے اونا جاہل کرام دے اندر پتہ ہے کی ہندائے بچہ پیدا ہو گیا ہے بچی پیدا ہو گئی ہے ماں جلدی نہ لاندی ہے گھر والے آندے نے جلدی کرو شرین دے پتے لے آگے اس گھر دے دروازے اگے ٹنگ دیتے جان جی کی ہوئے گا شریان دے پتے آنال آہے نظر نہیں لگے گی شرین دے پتے آنگے تے موت والا فرشتہ بھی نہیں نیڑے لگے گا انہوں نظر نہیں لگے گی اندے تے کوئی حملہ نہیں ہوئے گا یا پھر کیا جاندے اس منجی دے چار پائی دے نال میاں سنگل دے نال جندرہ مار دیتا جائے اندی کی وجہ ہے جندرہ وجے کا معصوم بچہ اندی چار پائی نال اگر جندرہ مار دیتا ہے جی موت والا فرشتہ نہیں آئے گا اندے سرانے دے تھلے ایک چھری رکھ دیتی جائے موت والا فرشتہ نہیں آئے گا آئے اللہ میری توبہ اللہ میری توبہ او کملیے بی بیے کملیا ویرا کنہ کمہ وچ پہ گئے ہیں کنہ جہالتہ وچ پہ گئے ہیں کنہ رسم و رواج وچ پہ گئے ہیں آج تے تیرے بچے نو چھری موت تو بچا لوے گی آج تے تیرے بچے نو جندرہ موت تو بچا لوے گا آج تے شیندے پتے بچا رہنے تیرے بچے دی حفاظت کر رہنے کدی بے کے سوچ لیا کر جدو آن والا بچہ ماں دے پیٹ اندر سی اوتھے تے تو کوئی جندرہ نہیں رکھیا آن والا بچہ ماں دے پیٹ اندر سی ماں دے پیٹ ویتے کوئی چھری نہ رکھی آن والا بچہ ماں دے پیٹ اندر میں تے پھر کہا کرنا او جے نظر تو ہی پتر نو بچان واسطے باچر اپنے دروازے تے شیندے پتے لگائے نے تے پھر ماں دے متھے تے بننے چاہی دینے یا پتر دے متھے تے بننے چاہی دینے نہیں حکم لیا حفاظتہ کن والا کون ہے حفاظتہ کن والا اوپر میرا اللہ بیٹھا جے اما کملیے پانی دی بوند اندر اما کملیے پانی دی بوند اندر جان پان آلہ دس کون آیا اس پیٹ دی کوٹھڑی بند اندر اس پیٹ دی کوٹھڑی بند اندر راکھی کرن والا دس کون آیا اور اس پیٹ دی کوٹھڑی بند اندر راکھی کرن والا دس کون آیا تنی راؤں خوراک پہنچان والا تنی راؤں خوراک پہنچان والا وچ شگم دے ڈاکٹر کون آیا چھریاں نال جے موتوں بچ ہوئے پھر مردہ کوئی کسائی کوئی نہ او لوگو جے جندرہ موتوں بچا سکدا پھر مردہ کوئی لوہار نائیں او پتو کمیاری جے منڈے مار دیجے انو کلو خان نہرو دے ملک اندر تے جمن دیوے پھر اوتھے کراڑ کوئی نہ آندے نے جی آپ بی بی صدق والی اینو کارنان دیا جے منڈا مر جائے گا یا